غزوہ احد دا موقع ہے، زہرا دا بابا، حسنین دا نانا، اکو کعبے دا کعبہ، جنگ احد دے اندر زخم لگن آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پاک جسم چو پاک خون جاری تھا۔ حضرت مالک رضی اللہ عنہ حضور دے قریب اندن او خون حضور دا زمین تے بنن لگے، آپ قریب پہنچن، آپ زبان نال چوسن شروع کیتے نے اللہ اکبر کبیرہ۔ ایک مسئلہ یاد کرو، یہ شریعت دا مسئلہ ہے، عام انسان دا خون ناپاک ہوندے، پیون بھی گناہ ہے، لیکن حضور دے پاک جسم چو پاک خون جاری تھے، زمین تے آمن لگے۔ حضرت مالک رضی اللہ عنہ او خون کو چوسن لگن، چوسیں دے رہ گن، لیکن اون تو بعد لمحے تو بعد اونے او خون کو زمین تے نہیں سٹیا، خون مبارک کو پاک جسم دے پاک خون کو زمین تے نہیں سٹیا، بلکہ اپنے حلق تے تلے گھن گن، جے کو تساں سادوں کے خون مبارک پی گن، لیکن اللہ دے نبی نے اے نہیں فرمایا او میرا غلامہ تو توبہ کر جو گناہ کیتی، اے خون پیتی، میری شریعت جو خون پیون گناہ ہے، تو توبہ کر۔ نا زہرا دا بابا، کعبے دا کعبہ، حضور علیہ السلام نے فرمائے اے میں لوگو، اگر تواڈے چو کوئی دنیا دے وچ جنتی بندے کو دیکھن چاہ دے تا حضرت مالک میرے غلام کو دے گھنو، جڑے میرے خون کو پی گئے، اپنے جسم چ رکھ گئے۔ پیچھے سا کیوں نہ آکھوں یہ کس شہنشاہ والا کی آمد ہے، یہ کون سے شاہ والا کی آمد ہے، یہ کس شہنشاہ والا کی آمد ہے، یہ کون سے شاہ والا کی آمد ہے۔ آخری گال اج تساں ساہدے ہیں، سوچیں دے ہیں کہ اللہ دی مخلوق سادے نال پیار کرے، سادے نال محبت کرے، رشتہ دار پیار کریں، ہمسائے پیار کریں، رب پیار کرے، رب دی مخلوق سادے نال پیار کرے۔ ہر بندے دی دل دی خواہش ہے، یہ سوچ ہوندی ہے جتھا میں ورنہ لوگ پیار کرے، استقبال کرے۔ 1400 سال پہلے ایہو سوال حضور دے غلام نے، صحابہ نے حضور کو نو کر دے۔ ایک صحابی حاضر تھے، یا رسول اللہ کوئی اینجا عمل دسوہا، کوئی اینجا طریقہ دسوہا، کوئی اینجا وظیفہ دسوہا جو رب میرے نال محبت کرے، رب دی مخلوق ہی میرے نال پیار کرے۔ بہت سوال نہیں، کمال دا سوال ہے۔ ہر بندہ سوچیں دے یار میرا اللہ میرے نال پیار کرے، میرا رب پالن والا میرے نال پیار کرے، روٹی کھواون والا، آکو حتیٰ کہ صحت دیون والا، جوانی دیون والا، حسن دیون والا، اتنا کمال نعمتیں بندہ کرن بہتا، آکو ڈی رات مک سکدن، قیامت آ سکدی ہے، اللہ دے نعمتیں نہیں مک سکدیاں، اتنا دتن، اللہ نے اکھی دتن، اندھا نہیں کیتا جو اساج مکینات کو دے بیٹھے ہیں، اے بھی اللہ دی نعمت ہے، زبان دیتی سی، گنگا نہیں سی بڑھایا، یار کتنا بڑی رب دی نعمت ہے، بندہ غور تا کرے، پیر سلامتن میں ٹردا ودا یارا، ایک تھوڑی نعمت رب دی نہیں، اللہ اکبر کبیرہ، میں جتھا وینا اتنا نعمت دیتن، او رب دے کتنا میں احکام تے عمل کرے نا، او دے کتنا میں تابعداری کرے نا، اذان اندی او بندہ میرے در تے آوے، میں کتنا دفعہ انہیں نعمت دا احسان پورا کرن دی کوشش کیتی ہے، لیکن زندگی دے 40 سال گزر گئے، اگر اج بھی اساں نسے تبدیل تھی دے، نسے بدل دے، 40 سال بے بھی گزر ونجن حالت یہ رہے سی۔ اللہ اکبر کبیرہ، ساری حالت یہ ہے کہ اساں تا اجتماع آخری ٹائم اندے ہیں، جمعے دے وچ آخری ٹائم اندے ہیں، جو بیلی کوئی مولی دی گال نہ سننی پوے۔ اللہ اکبر کبیرہ، حضور دا غلام ہے، حضور دی بارگاہ وچ عرض کرے نے یا رسول اللہ میرا رب میرے نال محبت کرے، میری اندی مخلوق میرے نال پیار کرے، کوئی عمل دساؤہا، کوئی طریقہ فرماؤہا۔ اللہ دے نبی نے فرمائے او میرا غلامہ اگر دنیا چ اے خواہش رکھ دی، اتنا چاہندی، اتنا نعمتہ دیون والا اللہ تیرے نال پیار کرے، اندی مخلوق بھی تیرے نال پیار کرے، ول اے کرے سے تو کہ دنیا تے تو رہون، دنیا دے اندر تو رہون، لیکن دنیا تیرے اندر نہ آوے۔ جس وقت ایک کیفیت تیری تھی ویسی کہ تیرے دل دے وچوں دنیا نکل ویسی، ول اللہ ہی پیار فرمے سی، اللہ دی مخلوق ہی پیار فرمے سی۔